کھلیاں باہاں جناب، جی آیاں۔ اور گراؤنڈ دے وچ راشد گجر جی، اک واری فیر تہاڈا کرم سر جناب، thank you, محبتاں دا شکریہ۔ اور جناب استاد سیف سہوترا، سردار مظہر ڈوگر، سردار ندیم دی قدر کرنی، اس کر کے میچ جلد توں جلد ذرا چھیتی سٹارٹ کر دیو۔ اور جناب اسیں شکریہ ادا کراں گے اک واری فیر جناب اپنی پوری سمندری کبڈی کمیٹی دا۔ اور جناب، اور ایہہ جناب انشاءاللہ ینگ رائل کبڈی ٹورنامنٹ انشاءاللہ زیر اہتمام اور چوہدری نوید چھینہ آف یوکے صاحب، چوہدری نوید چھینہ صاحب یوکے والے، جنہاں دیاں پوریاں محبتاں ہون گیاں۔ چک نمبر 50 گابے سمندری دی دھرتی تے بہت جلد انشاءاللہ کبڈی میلہ پھبے گا، کمنگ سون، ینگ رائل کبڈی ٹورنامنٹ۔ چک ادا کراں گے، پھبیا سجایا ہویا کبڈی میلہ جناب۔ اور جناب ساڈا ویرا جناب سردار مظہر ڈوگر اور جناب نال نال جناب استاد برہان لکھن، استاد بھولا گجر اور جناب سردار ندیم ڈوگر، استاد غلام غوث جٹ، استاد سلیم سیمی جٹ، بھائی زاہد جٹ اور نال نال جناب بھیدا گجر، رانا آتی میرا ویرا کاسی والا، استاد شہباز شکیل صاحب، رانا ارسلان لالی، علی راجہ، ارسلان کمبوہ، راشد گجر، دانا جٹ، مطلوب علی مطلوبہ اور لالا امر صاحب، راؤ مشکور صاحب، بھائی شہباز گجر صاحب اور جناب۔ آ جاؤ، آ جاؤ بائی جی، ایتھے آ جاؤ ذرا، اک بندہ نمبراں لاگے۔ ایہہ ڈوگر صاحب، ایتھے آ جاؤ میرے لاگے۔ نہیں، نہیں، ایتھے بٹھا لیندے یار، کوئی گل نہیں۔ توں وی عدنان باٹ دا شاگرد آ بھائی، ہن کی کر سکدے آں؟ تے مانی مرضی۔ ٹھیک ہو گیا جناب، پتہ ساریاں دا۔ چلو ٹھیک اے۔ لو جی، پہلی ریڈ پین لگی آ یار، اک واری تاڑیاں مارو ٹکا کے۔ منڈا راجپوتاں دا رانا یونس، ایتھے آ میرے لاگے آ۔ نہیں، نہیں، ڈوگر ایتھے اپنے لاگے بٹھا لینا، کوئی گل نہیں جی۔ چل بئی آ گیا ایدھرلے بنے، اودھرلے بنے نوید گل۔ ایدھر دیکھاں گے، ایدھر ٹرائیاں پوریاں سردار ندیم ڈوگر کبڈی کلب ولوں۔ دیکھاں گے، آ صدقے، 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 پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی۔ زید، ایتھے لاگے، ایتھے آ جا، ایدھرلی سائیڈ تے آ جا۔ ہاں جی، ایدھر تھلے بہہ جا بھاویں ایتھے۔ ہاں جی، ایدھرلے بنے دیکھاں گے، آ گیا ریڈ تے منڈا۔ دیکھاں گے سامنے چار جاپھی، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ کدی سجے، کدی کھبے، 30 سیکنڈاں دا سماں۔ آؤ لگ گئے 2 نمبر توں رانا مصعب۔ آ صدقے، سینئر کبڈی کھڈاری، پرانا کبڈی کھڈاری۔ یار تاڑیاں مارو اک واری رانے مصعب دیاں۔ آ صدقے رانا مصعب، پر پوائنٹ ہو گیا جی ٹیکنیکل طریقے نال ریڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ندیم ڈوگر کبڈی کلب دے کھاتے۔ پوائنٹ دا منڈا کر گیا وادھا۔ اور جناب چوہدری بابر صاحب انشاءاللہ وی تشریف لے کے آؤن گے، اور استاد غلام غوث جٹ صاحب جناب تشریف لے کے آئے۔ جناب ویلکم، ست بسم اللہ۔ 50 گاہبے نے رانا ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا وقار کمبوہ دے کھاتے۔ بالکل تیار۔ ویلکم جناب، ست بسم اللہ، کھڑے متھے کھلیاں باہاں جناب، جی آیاں نوں۔ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے سردار انعام اللہ ڈوگر صاحب، ویلکم، ست بسم اللہ جی۔ ایدھرلے بنے دیکھاں گے، آؤ لگ گیا اودھرلے بنے کمانڈو، کمانڈو، کمانڈو لگ گیا ینگ رائل کبڈی کلب، کمانڈو لگ گیا ینگ رائل کبڈی کلب۔ 50 گاہبے، دیکھاں گے کی بنے گا۔ Commando, commando, commando. چل بئی کمبوہ، استاد سیف سہوترا جی دیکھنا، اودھرلے بنے دیکھاں گے رانا احمد، رانا احمد تے وقار کمبوہ، احمد تے وقار۔ آ صدقے، مارو تاڑیاں رانے احمد دیاں اک واری ٹکا کے۔ آ صدقے رانا، رانے نے جو کہہ تا، اوہ کہہ تا۔ ایہنوں کہندے رانا احمد پوائنٹ the کر گیا وادھا۔ آ گیا مدثر جٹ آ گیا۔ چل بئی جٹا، اودھرلے بنے دیکھاں گے۔ آؤ لگ گیا منڈا ڈوگراں دا۔ ڈوگر نے ٹرائی کیتی اے، پر آؤ جاندے مدثر، آؤ جاندے مدثر جٹ پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں مدثر۔ ریڈی ہو جاؤ ادھرلیاں ٹیماں، ادھرلیاں ٹیماں بائی جلد توں جلد ریڈی ہو جاؤ ذرا، جلد توں جلد چھیتی۔ مہربانی کرنی، ٹائم تھوڑا، ادھرلیاں ٹیماں ریڈی ہو کے جلدی ذرا گراؤنڈ دا رخ کرو۔ جی چلو جی چلو، مہربانی کرنی آ یار، جیہڑی وی گل بات اے نا کلیئر ذرا چھیتی کریا کرو، ٹائم نوں وی دیکھیا کرو۔ آ جاؤ یار، ادھرلیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ دانا جٹ جی، Love you. دنان دانا جٹ جی، لو you جناب، بہت شکریہ تہاڈا۔ آ جاؤ بھا جی، آ جاؤ، مہربانی کرنی، ٹیم ذرا جلد توں جلد چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایہہ پوائنٹ وی اک واری دس دئیے ذرا، کنے کنے پوائنٹ آ۔ لو جی، 22.5 پوائنٹ نیں ینگ رائل کبڈی کلب 50 دے اور 16 پوائنٹ نیں 528 دے۔ اوہ دوواں بنے اک اک ڈلے اے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ اور راشد گجر میرا ویرا اور دوجی سائیڈ تے بھائی شہباز گجر جی، بہت شکریہ جناب، thank you. Kabaddi پاؤن واسطے منڈا فیر راجپوتاں دا بالکل تیار بر تیار۔ چل وی ہندیاں دے اپر منڈا بالکل ریڈی اے کبڈی پاؤن واسطے۔ رانا یونس، رانا یونس بالکل تیار بر تیار۔ لا دیو، لا دیو، ڈھیری ذرا سیٹ کر کے لا دیو۔ ہاں جی، چل وی آ گیا رانا یونس، آ گیا اے۔ چل وی رانا یونس، پا دے کبڈی۔ کہندا نکھرے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں اے کھیڈ لیاقت، شوق نیں سب نواباں ورگے۔ سامنے دیکھاں گے چار جاپھی اے، چوہاں دے وچوں کیہڑا کرے گا ٹرائیاں ودھ کے۔ بلال وی کھڑا اے کنی تے، ایہہ وی منڈا ٹاپ the جاپھی اے، ٹاپ دے جاپھیاں چ ناں بولدا، پر آؤ جاندے منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ہو گیا رانے یونس دے کھاتے۔ کبڈی تے آ گیا وقار کمبوہ، آ گیا 45 اڈے والا۔ استاد سیف سہوترا مان کردا پورا۔ دیکھاں گے اودھرلے بنے لگ گیا سینئر کبڈی کھڈاری۔ اک بنے جوانی، دوجے بنے تجربہ، تجربہ جوانی، جوانی تجربہ۔ آؤ جاندا ای، آؤ جاندا ای منڈا نچدا، ٹپدا، بھنگڑے پاؤندا جیویں ہوندا ای اڑیل گھوڑا۔ ہک وانگ چٹان دے ہتھ جیویں ہتھوڑا۔ پوائنٹ the کر گیا وادھا۔ آ گیا ادھرلے بنے ریڈ تے مدثر۔ چل وی مدثر جٹ، اور دیکھاں گے اودھرلے بنے بلال۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی بلال جٹ دا۔ آ صدقے جٹاں، دھوڑا پٹ جٹ۔ بلال جٹ، دھن دھن کرا گیا ببر شیرا توں، بلے بلے کراتی اے، ٹاپ the جپھا لاتا۔ آ گیا ادھرلے بنے ریڈ تے، چل وی دیکھاں گے سامنے کمانڈو کھڑا اور رانا احمد کھڑا۔ دیکھاں گے 2 نمبر تے اودھرلی سائیڈ تے مسافر۔ آؤ، آؤ صدقے۔ دیکھاں گے ٹرائیاں پوریاں منڈے دیاں، پر پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ اتلیاں ٹیماں بئی آ جاؤ، اتلیاں ٹیماں چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جی، ادھرلے بنے دیکھاں گے۔ ایہہ آؤ صدقے نوید گل، نوید گل، گل تے اودھرلے بنے منڈا، منڈا سرداراں دا، پر پوائنٹ ہو گیا ایس سمیں نوید گل دے کھاتے۔ آ جاؤ بھائی، اتلیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی، اتلیاں ٹیماں۔ ہاں جی، اور ڈھیریاں تے بھائی چونا وی لا دیو کمیٹی، کمیٹی چونا لا دیو ڈھیریاں تے بھائی، کمیٹی ذرا چونا لا دیو، بہت شکریہ۔ سردار طہٰ ڈوگر جی، ساری میچ دی، سردار انعام اللہ ڈوگر جی۔ ہاں جی، بہت شکریہ۔ ادھرلے بنے دیکھاں گے، ایہہ آؤ ٹرائیاں، آ صدقے بلال، ایہہ سوری، سوری، بلال نہیں بھائی، کمانڈو، ایہہ منڈا کمانڈو اے، کمانڈو بھائی ٹاپ the جاپھی اے، پر پوائنٹ ہو گیا وقار کمبوہ دا، پوائنٹ ہو گیا وقار کمبوہ دے کھاتے۔ آ گیا رانا یونس، آ گیا۔ چل وی رانا یونس، سامنے دیکھاں گے بلال جٹ کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ 2 نمبر تے منڈا سرداراں دا لگ گیا بلال جٹ، جٹ، جٹ دھوڑاں پٹ، پر نمبر ہو گیا رانے یونس دے کھاتے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، پیار محبت نال۔ کھیڈاں کتے جنگ نہیں ہوندیاں، تاں جتاں وی کتے منگ نہیں ہوندیاں۔ ہاں جی، چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے۔ سامنے کہندے چار جاپھی کھڑے ینگ رائل کبڈی کلب دے، رانے علی دی ٹیم دے چار شیر کھڑے اے۔ چوہاں چوں کیہڑا کرے گا ٹرائیاں؟ آؤ لگ گئے رانا مصعب، رانا مصعب، رانا مصعب، اے رانا راجپوت۔ مارو تاڑیاں رانے دیاں، مارو تاڑیاں رانے دیاں، آ صدقے رانا، آ صدقے رانا۔ ایہہ پرانا کھنگ اے، ایہہ پرانا تھم اے، ایہہ ٹاپ the جاپھی اے رانا مصعب، اور منڈے نے پوری بھمبیری گھمائی اے۔ پوائنٹ ہو گیا جاپھی دا، پوائنٹ ہو گیا رانے مصعب دا۔ جی، چل وی آ گیا ادھرلے بنے نوید گل آ گیا۔ چل وی گلا، نوید گل آ گیا۔ چل وی گلا، دیکھاں گے سامنے، سامنے دیکھاں گے، اوہ لگ گیا کنی توں ٹرائی کیتی اے ندیم ڈوگر کبڈی کلب ولوں۔ 528 چٹیانہ ندیم ڈوگر کبڈی کلب، سردار ندیم ڈوگر میرا ویرا کہ جناب سمندری کبڈی کمیٹی نال پوریاں محبتاں، سمندری کبڈی کمیٹی نال پورا پیار۔ اور دوجی سائیڈ تے بھائی ینگ رائل کبڈی کلب 50 گابے، ایہناں دیاں وی پوریاں محبتاں سمندری کبڈی کمیٹی نال۔ جی، ادھر دیکھاں گے کمانڈو، کمانڈو تے وقار، وقار کمبوہ تے کمانڈو، کمانڈو، کمانڈو۔ پر آؤ کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں، پئی لج مارے ماپیاں دی۔ پوائنٹ ہو گیا وقار کمبوہ دے کھاتے، پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ لو جی، پوائنٹ آخری۔ اوکے جی، اوکے۔ آخری کبڈی رہ گئی اے جی، باقی آخری کوڈی۔ جی آ جاؤ یار، اتلیاں ٹیماں بئی گراؤنڈ دے وچ آ جاؤ، اتلیاں ٹیماں جلد توں جلد چھیتی بھرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اوکے جی۔ لو جی، میچ ہو گیا جی سماپت۔ میچ گیا جو مک۔ 528 ندیم ڈوگر کبڈی کلب دے پوائنٹ نیں 22 اور ینگ رائل کبڈی کلب دے پوائنٹ نیں 28.5۔ اک واری ٹکا کے تاڑی مار دیو۔ مارو تاڑیاں، ایڈا تکڑا میچ ہویا بئی، ایداں دے میچ کتے کتے دیکھن نوں ملدے آ۔ بہت شکریہ سردار طاہر ڈوگر جی، تہاڈا بہت شکریہ، اور سردار انعام اللہ ڈوگر جی، تہاڈا وی شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے، سردار مظہر ڈوگر جناب، اج دے اس کپ دا پردھان میرا ویرا جناب، جیہدیاں پوریاں محبتاں اور سمندری کبڈی کمیٹی نال وی جیہڑا پورا پیار، سردار مظہر ڈوگر جی، تہاڈی محبت دا بہت شکریہ۔ اور نال نال جناب پوری سمندری کبڈی کمیٹی جناب، پوری سمندری کبڈی کمیٹی، پوری باڈی جناب، جنہاں دیاں پوریاں محبتاں، جنہاں دا پورا پیار، ساریاں دی محبت دا، ساریاں دے پیار دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you. آ جاؤ بئی، آ جاؤ، ٹیماں ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ لو جی، ٹیم انٹر ہون لگی گراؤنڈ دے وچ، اور اک بندہ میرے کول بھیج دینا بئی ٹیم دا نمائندہ، کیونکہ ٹاپ the بئی جیہڑا سیٹ اے نا، ایہہ گراؤنڈ دے وچ آؤن لگا اور دھن دھن والا ماحول بننا، بلے بلے والا ماحول بننا۔ آ جاؤ سردار مظہر ڈوگر جی، کتھے اے؟ اچھا، آ جاؤ بئی، آ جاؤ، مہربانی کرنی، تسیں وی چھیتی ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ٹائم کافی ہو گیا۔ آ جاؤ سردار مظہر ڈوگر جی، آ جاؤ، آ جاؤ، ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ آ جاؤ دھانا جٹ جی، مہربانی کرنی بھرا جی، ٹیم لے کے آؤ جی گراؤنڈ دے وچ۔ 224 ورپال جناب، ٹاپ the seat بئی جناب، میرا ویرا جناب دھانا جٹ جناب، اوہدے شیر آؤن گے گراؤنڈ دے وچ جناب۔ دھوڑاں پٹ میچ ہونا۔ اور دوجی سائیڈ تے کمیٹی ڈوگر کبڈی کلب 143، سردار مظہر ڈوگر میرا بائی جناب سیٹ لے کے آئے گا۔ اور گراؤنڈ دے وچ سردار ندیم ڈوگر صاحب، اک اچا سچا ناں جناب سمندری کبڈی کمیٹی دے وچ، بھائی شہباز گجر، 373 کرم سر اور راشد گجر میرا ویرا، چوہدری راشد گجر جناب، سمندری کبڈی کمیٹی، جنہاں دیاں پوریاں محبتاں، جنہاں دا پورا پیار جناب، کبڈی دے ودھا لئی، کبڈی دی پروموشن لئی جناب جیہڑی ایفرٹ کر رہے، کوشش کر رہے آ، مالک دی ذات ایہناں دیاں کوششاں سلامت رکھے اور ایسے طرح جناب سمندری دی کبڈی دی بہتری لئی کوشش کرن۔ لو جی، اک واری تاڑیاں مارو۔ آ گیا 224 ورپال کبڈی کلب جناب، دھانا جٹ میرا ویرا جناب آ گیا اپنے شیر لے کے گراؤنڈ دے وچ کہ آ گئے گبھرو وچ میدانے اپنے جسے چھنڈ کے، تاں ماہواں پت جوان نے کیتے سو سو صدقے ونڈ کے، تے جاپھی کدھرے جپھا لاون تے سر توں کڈھ کے مارن، ریڈاں ریڈاں پاؤندے وچ میدانے منڈ کے۔ ٹیم آ گئی گراؤنڈ دے وچ، ٹاپ the seat آ گیا اے اور پوری بلے بلے ہونی، پوری اڑ پھس ہونی اے اور پورے چنگیاڑے نکلنے آ، پورے انشاءاللہ پٹاکیاں والا میچ ہونا۔ آ جاؤ بھائی، تسیں وی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ سردار مظہر ڈوگر جی، سردار مظہر ڈوگر بھرا، مظہر ڈوگر جی آ جاؤ، ٹیم ذرا لے کے چھیتی گراؤنڈ چ آ جاؤ۔ سردار ندیم ڈوگر صاحب، ایدھر ذرا دیکھیو کیمرے ول۔ راشد گجر صاحب، تسیں لاگے کھلو کے اپنا جی۔ لو جی، ایہہ جناب گراؤنڈ دے وچ میرے بھائی جناب چوہدری راشد گجر، جناب چوہدری راشد گجر، آ جاؤ بھائی، ذرا لاگے آ جاؤ، آپاں تھوڑی جیہی کلپ بنا لئیے۔ لاگے آ جاؤ بھائی۔ جناب سمندری کبڈی کمیٹی نال جناب پوریاں محبتاں، جناب سردار ندیم ڈوگر، چوہدری راشد گجر اور استاد شہباز گجر، جناب 373 کرم سر، ایہناں دیاں پوریاں محبتاں۔ ایہناں واسطے سپیشل اک پنجابی پوئٹری اے۔ چوہدری راشد گجر جی، بھائی شہباز جی، سردار ندیم ڈوگر صاحب، تہاڈے واسطے اے۔ کہندا کہ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ کدی مندا جریدا، تے پارس کدی کھادا نہیں وساہ ویری the, تے سجناں دا صبح شام پانی بھریدا۔ پارس کدی کھادا نہیں وساہ ویری the, Chaudhry راشد گجر جی، تے سجناں دا صبح شام پانی بھریدا۔ یاراں دے یار، بیلیاں دے بیلی، متراں دا متر میرا بائی چوہدری راشد گجر، ندیم ڈوگر اور بھائی شہباز گجر جی، تہاڈا بہت شکریہ جناب، thank you جی۔ اوکے جی، لو جی، ٹیم آ رہی گراؤنڈ دے وچ۔ یار، اک واری تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ ہاں جی، ڈوگر کبڈی کلب 143 ڈوگراں، مظہر ڈوگر کبڈی کلب۔ یار اک واری تاڑیاں ہونیاں چاہیدیاں، جتھوں جتھوں منڈے جانے آ، ساریاں واسطے اک واری ٹکا کے تاڑیاں۔ یار تاڑی مارو اک واری ٹکا کے۔ جیہڑا جیہڑا بندہ کبڈی دیکھن آیا نا گھروں، اک واری 43 پنڈ واسطے ٹکا کے تاڑی مار دیو۔ او صدقے، تگڑا سیٹ آ گیا۔ سب توں پچھے لگا سردار مظہر ڈوگر، جناب سپر سٹار کبڈی کھڈاری، سینئر کبڈی کھڈاری اور ٹاپر کبڈی کھڈاری۔ آ صدقے جناب، اج دھن دھن ہونی اے، بلے بلے ہونی اے پوری، اور پوری اڑفس ہونی اے۔ پٹاکیاں والا میچ ہونا بئی، چنگیالیاں والا میچ۔ چلو جی، جاپھی کھلارو، میچ سٹارٹ کریے۔ جاپھی کھلارو بئی دوناں سائیڈاں تے۔ بھائی شبیر جٹ صاحب، تہاڈا بہت شکریہ۔ سردار طاہر ڈوگر جی، سردار انعام اللہ ڈوگر جی، تہاڈا وی شکریہ جناب، thank you. محبتاں دا، پیار پریتاں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ جناب سردار شانی ڈوگر صاحب جناب، اوہناں دا وی شکریہ جناب، thank you. Chaudhry وقاص ڈوگر اور جناب خالد جٹ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ جناب خالد جٹ جی، تہاڈا وی شکریہ جناب، thank you. جناب محبتاں، پیار پریتاں جناب سانجھیاں کر رہے آ۔ جناب ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you. Kabaddi نوں جناب پورا انجوائے کر رہے آ جی۔ چلو جی، مہربانی کرنی، میچ ہن آپاں جلد توں جلد چھیتی سٹارٹ کریے۔ ایہہ ٹائم تھوڑا، مہربانی کرنی، میچ آپاں ذرا چھیتی سٹارٹ کر دئیے، برائے مہربانی۔ ہاں جی، اور جناب گراؤنڈ دے وچ جناب میں دیکھ رہیا جناب، سارے ای بائی اک توں اک چنگا اے، اک توں اک چنگا جاپھی، اک توں اک چنگا ریڈر اے، سارے ٹاپر کبڈی کھڈاری اے اور پوری بلے بلے والا ماحول بنیا اے، پوری اڑفس والا ماحول بننا بائی۔ چنگیالیاں والا میچ ہونا، ٹاپر میچ ہونا۔ دانا جٹ میرا ویرا اک سائیڈ تے اپنا سیٹ لے کے آیا جناب، ایہہ 224 ورپال۔ دانا جی، اک منڈا میرے کول بھرا جی بھیج دینا اپنا، ایکسٹرا منڈا اک، اک چھوٹا منڈا میرے کول بھیج دینا ایتھے تسیں ورپالاں دا، ورپال دا اک منڈا ایتھے میرے کول آ جے۔ آ جا، آ جا بھرا میرے کول آ جا ایتھے۔ اور دوجی سائیڈ تے مانی صاحب، پانی منگا لو، گرمی بہت اے، مہربانی تہاڈی۔ اوہ نہ ہووے اسیں بے ہوش ہوئیے ایتھے۔ منگا لو، منگا لو، کوئی گل نہیں۔ ایہہ چلو جی، مہربانی کرنی، میچ ہن آپاں جلد توں جلد ذرا چھیتی سٹارٹ کر دئیے اور ٹاپ the match ہون لگا شروع۔ جی چلو جی، مہربانی کرنی، گراؤنڈ کلیئر کر کے نا میچ ہن آپاں جلدی ذرا سٹارٹ کرنا وا۔ کوئی وی اضافی بندہ گراؤنڈ دے وچ نہیں ہونا چاہیدا، کیونکہ گراؤنڈ دا ماحول خراب نہیں کرنا۔ اس کر کے میچ ول آپاں توجہ دینی اے۔ میچ بائی بہت تگڑا ہونا۔ ایہہ ٹاپ the match ہون لگا سٹارٹ۔ چلو جی، پہلی ریڈ کون پائے گا؟ پہلی کبڈی پاؤن واسطے منڈا ہندیاں دے اپر بالکل تیار بر تیار، رب سچے نوں یاد کر کے پہلی ریڈ پائے گا۔ ایہہ بھائی عدنان، منڈا ذرا پکا بھیجنا سی، کہندا مینوں شک، کہندا مانی اے۔ ایہہ بندہ پکا بھیجو جیہنوں مکمل پتا نا۔ ہاں جی، لو جی، آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا۔ چل وی، ایدھرلے بنے وی آ گیا منڈا۔ ایس سمیں میدان دے وچ استاد قیصر جٹ دا شیر دیکھنا پئے گا، بھالو راجا، سوری، مانی راجا، مانی راجا۔ اور دوجے بنے دیکھاں گے اودھرلے بنے منڈا گجراں دا، اودھر دیکھاں گے اودھر، اور ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا ایس سمیں مانی راجے دا۔ پوائنٹ the کر گیا وادھا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ یار آہ بندے بھائی تسیں تے سائیڈ تے ہو جاؤ۔ مانی، او بھائی، اگوں تے فیر تر کے رہو، مہربانی تہاڈی یار۔ جی، آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، ایدھر آ جا میرے لاگے۔ مانی، او پت ایدھر لاگے آ۔ ہاں جی، آؤ دیکھاں گے، ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ او بھائی، آہ بندے بٹھا دیو یا ایہناں نوں سائیڈ تے کر دیو، جاپھی ایدھر ایہناں نوں بٹھا دیو۔ مانی توں میرے لاگے آ جا ایتھے۔ مانی، تے نہیں آؤنا تاں نہ آ، بس ٹھیک اے۔ جی، کبڈی پاؤن واسطے یار اک واری تاڑیاں مارو 43 آلیو۔ کبڈی پاؤن واسطے منڈا چل وی سردار مدثر ڈوگر، چل وی ڈوگرا پا دے کبڈی۔ موہرے دیکھاں گے چار جاپھی کھڑے اے، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ دیکھاں گے کنی تے کھڑا، او لگ گیا اودھرلے بنے۔ قمر لگ گیا۔ آؤ صدقے قمر، قمر دیاں ٹرائیاں پوریاں۔ آؤ دیکھاں گے 30 سیکنڈاں دا سماں ٹک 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 کر کے بیتدا ہویا۔ یار تاڑیاں مارو اک واری قمر آستے ٹکا کے۔ آؤ صدقے او قمر، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ استاد غلام غوث جٹ دی وسل، پوائنٹ ہو گیا ایس سمیں قمر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی۔ ہاں جی، آ گیا ایدھرلے بنے ریڈ تے 224 ورپال ولوں۔ دیکھاں گے سامنے چار جاپھی چوہاں دے وچوں کیہڑا کرے گا ٹرائیاں۔ ایہہ او صدقے اودھرلے بنے منڈا سرداراں دا، ٹرائی کیتی پر پوائنٹ۔ ٹھیک ہو گیا، اوکے اوکے بھائی، ٹھیک ہو گیا۔ مانی ببر شیر اے۔ چل وی ایدھرلے بنے وی آ گیا ایس سمیں منڈا میدان دے وچ کبڈی پا رہیا۔ دیکھاں گے سامنے چار جاپھی چوہاں چوں کیہڑا کرے گا ٹرائیاں۔ چل وی ایدھرلے بنے مانی راجا، آؤ دیکھاں گے، ماریا ٹچ، پوائنٹ ہو گیا ایس سمیں مانی راجے دا۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی آ گیا ایدھرلے بنے فیر میدان دے وچ۔ کہندا کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ بئی ڈکنے دی جرأت آ اج کیہڑے سان وچ، ہتھ لا کے وانگ میں تے بجلی تے جاؤں گا۔ او صدقے زید ڈوگر نوں، ماریا ٹچ، پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس سمیں کبڈر دا، پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی منڈا سرداراں دا، سردار مدثر ڈوگر۔ چل وی ڈوگرا، یار اک واری تاڑیاں مارو سردار واسطے، مارو تاڑیاں اک واری 43 آلیو، پنڈ دا منڈا، مارو تاڑیاں منڈے دیاں، کوئی گل نہیں جی۔ خالد جٹ صاحب دیکھنا کبڈی، دیکھنا سردار طہٰ ڈوگر جی، دیکھنا۔ آؤ دیکھاں گے، ماریا ٹچ، آؤ جاندے سردار مدثر ڈوگر پوائنٹ the کر گیا وادھا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ آ گیا ایدھرلے بنے مانی، چل وی مانی پا دے کبڈی، دھانا جٹ میرا ویرا، اوہدی ٹیم ولوں آ گیا۔ اودھرلے بنے لگ گیا شاہد، آؤ صدقے عابد علی جٹ مرحوم دا پت شاہد جٹ نے ٹرائی کیتی آ، پر پوائنٹ ہو گیا مانی دا، پوائنٹ ہو گیا ایس سمیں مانی دے کھاتے۔ آ گیا ایدھرلے بنے مانی راجا، چل وی راجیا پا دے کبڈی، استاد قیصر جٹ مان کردا 388 آلا، پورا مان کردا مانی راجے تے۔ چل وی راجیا، چل وی چل۔ او صدقے اودھرلے بنے ٹرائی کیتی اے گجر نے بلال نے، پر پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کہندے کبڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے آ گیا، چل وی ایدھرلے بنے کبڈی پائے گا۔ فلک شیر آ گیا، چل وی فلک شیر، چل وی سامنے دیکھاں گے چار جاپھی چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ اک کنی تے کھڑا ایدھرلے بنے منڈا زید ڈوگر، دوجی کنی تے ایہہ او صدقے ٹرائی کیتی اے، پر آؤ جاندے منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ہو گیا فلک شیر دا، پوائنٹ the منڈا کر گیا اضافہ، پوائنٹ ہو گیا فلک شیر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ چل وی آ گیا سردار مدثر ڈوگر۔ ایدھر استاد غلام غوث جٹ، ایہہ جناب کبڈی دیاں بریکیاں نوں بہت چنگی طرح جاندا، سینئر اور سیانا، کبڈی نال جڑیا ہے بہت لمے سمیں توں، اک بہت تگڑا نام استاد غلام غوث جٹ۔ ایدھرلے بنے دیکھاں گے گٹ پھڑن دی ٹرائی، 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 پر اودھرلے بنے مدثر ڈوگر، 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 ڈوگر۔ مارو ڈوگرو تاڑیاں ٹکا کے یار اک واری مدثر دیاں۔ چل ساری میچ دی چنگیاڑیاں والا میچ ہو رہیا اے۔ چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے، چل وی دیکھاں گے سامنے چار جاپھی اے، چوہاں دے وچوں کیہڑا کرے گا ٹرائیاں۔ ایہہ آؤ دیکھاں گے زید ڈوگر وی کھڑا، مظہر ڈوگر وی کھڑا، اودھر کہندے شاہد، آؤ لگ گئے شاہد، شاہد نے ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ لو جی میچ بئی تگڑا ہو رہیا، پوائنٹ وی سن لو۔ 7 پوائنٹ 224 دے تے 5 پوائنٹ 143 دے۔ اک واری ٹکا کے تاڑی مار دیو۔ او تاڑی مارو، 5-7۔ ایہنوں کہندے آ کبڈی، پٹاکیاں والے میچ ایہنوں کہندے آ۔ آ گیا مانی راجا، چل وی مانی راجا۔ ایہہ اور دیکھاں گے سامنے، اور ٹرائی کیتی اے جاپھی نے ودھ کے۔ دیکھاں گے کی بنے گا، بلے بلے ہوؤگی پوری۔ ایہہ وجن گیاں خچاں 30 سیکنڈاں دا سماں ٹک ٹک کر کے بیتے گا۔ لک نوں پایا لپیٹا کہ لک دوالے باہواں تے اوکھیاں کرتیاں راہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ آ صدقے او دھانیا جٹا، ٹاپ the team جوڑی دھانے جٹ ویر نے، دھانے جٹ ویر نے ٹاپ the club جوڑیا اے، ٹاپ the team جوڑی ورپال کبڈی کلب 224، دھانا جٹ میرا ویر جیہنے ٹاپ the seat جوڑیا اے۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے، چل وی مانی آ گیا، چل وی مانی۔ جی، ایدھرلے بنے دیکھاں گے، آ گیا مانی، اودھر لگ گیا مظہر ڈوگر، سردار انعام اللہ ڈوگر جی دیکھنا، ایہنوں کہندے آ ڈوگر، آ صدقے، ایہنوں کہندے آ ٹاپر جاپھی 143 ڈوگراں دا، سردار مظہر ڈوگر۔ آ صدقے او شیرا، آ صدقے، چل ببر شیرا۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا زین ڈوگر آ گیا، زین جٹ آ گیا، سوری زین جٹ۔ چل وی جٹا۔ ہاں جی، ایہہ آؤ صدقے، ایہہ آؤ صدقے۔ آؤ دیکھاں گے، ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے، چل وی۔ دیکھاں گے فلک شیر آ گیا میدان دے وچ۔ چل وی فلک شیر، پا دے کبڈی۔ دیکھاں گے سامنے چار چوہاں چوں کیہڑا کرے گا ٹرائیاں۔ زید ڈوگر وی کھڑا اور دیکھاں گے شاہد جٹ وی کھڑا، مظہر ڈوگر وی کھڑا۔ ایہہ دیکھاں گے لگ گیا زید ڈوگر، زید ڈوگر منڈا سرداراں دا۔ ایہہ سردار انعام اللہ ڈوگر جی دیکھنا، پر نمبر ہو گیا فلک شیر دے کھاتے۔ پوائنٹ the کر گیا وادھا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا اگلی کبڈی پاؤن واسطے چل پئی۔ ہاں جی، ایدھرلے بنے آ گیا سردار مدثر ڈوگر آ گیا اے۔ چل وی ڈوگرا، چل وی ابو ہریرہ جٹ، چل، چل، چل۔ ایدھرلے بنے دیکھاں گے۔ ایہہ آؤ لگ گیا منڈا 2 نمبر توں اور ٹرائی کیتی اے، پر ٹیکنیکل طریقے نال استاد غلام غوث جٹ دی وسل کہ پوائنٹ ہو گیا کبڈر دا۔ ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ آ گیا ایدھرلے بنے، چل وی دیکھاں گے، آ گیا 224 وار پا لو۔ ایدھرلے بنے دیکھاں گے کبڈی پا رہیا منڈا سامنے، چار جاپھی چوہاں دے وچوں۔ ایدھرلے بنے مانی، آؤ صدقے مانی جٹ، آؤ جاندے مانی جٹ پوائنٹ the کردا ہویا وادھا۔ اور فائنل واسطے ٹیم نے بھائی ریڈی رہنا، فائنل واسطے ٹیم نے ریڈی رہنا، کیونکہ ٹائم تھوڑا وا، اس کر کے فائنل میچ وی آپاں پورا کراؤنا انشاءاللہ۔ چل وی آ گیا ایدھرلے بنے عمر کمبوہ آ گیا اے۔ چل وی کمبوآ، یار تاڑیاں مارو عمر کمبوہ دیاں۔ بھائی طارق صاحب دیکھنا، دیکھنا بھائی طارق دا وی پورا پیار عمر کمبوہ دے نال۔ جناب ویراں ورگا، پتراں ورگا پیار اے اور جناب پورا پیار کردے، پورا مان کردے اے۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا، پوائنٹ ہو گیا ایس سمیں عمر کمبوہ دے کھاتے۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے، چل وی، چل ببر شیرا، پا دے کبڈی۔ دیکھاں گے۔ ہاں جی، بھائی شہباز گجر جی دسنا ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا۔ چل وی آ گیا مانی راجا، چل وی راجیا۔ چرتل ویکھ پنجاب دے گبھروآں دی، رت جسے توں لشکاں پئی ماردی ہے۔ عاطف ٹیکے نے پھل میدان اندر، پورے جوبن تے رت بہار دی ہے۔ دیکھاں گے اودھرلے بنے ایہہ سفیان جٹ، صدقے جٹا، سفیان جٹ نے ٹرائی کیتی اے، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا مانی راجے دا۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے، چل وی، چل ببر شیرا، پا دے کبڈی۔ دیکھاں گے میدان دے وچ فلک شیر۔ ہاں جی، چل وی فلک شیر۔ آر دیکھاں گے اودھرلے بنے آ لگ گیا ای منڈا ٹاپر جاپھی۔ ایہنوں کہندے سردار مظہر ڈوگر، ڈوگر، ڈوگر۔ آ صدقے ڈوگرا۔ مارو تاڑیاں 43 والیو، تاڑیاں نہیں بندیاں؟ مارو تاڑیاں ڈوگر دیاں ٹکا کے۔ لو جی، 11-11 پوائنٹ برابر۔ ادھے پوائنٹ the فرق اے۔ پہلی کبڈی 1.5 پوائنٹ دی اے، پہلی کبڈی 1.5 پوائنٹ دی اے، لیکن 11.5 تے 11، ہاں جی، ادھے پوائنٹ the فرق اے۔ پر آہ کبڈی تے ہن دیکھاں گے کی بنے گا، ایہہ کبڈی تے دیکھاں گے کی بنے گا۔ ایہہ بلے بلے ہوگی ایدھرلے بنے منڈا ڈوگراں دا۔ ہاں جی، زین جٹ، صدقے جٹا۔ ایہہ ڈوگر بھائی زیادہ ڈوگر ہی لگدے، کیونکہ ڈوگراں دا پنڈ اے نا۔ ایہہ منڈا جٹ، سوری بھائی، ایہہ منڈا جٹ پوائنٹ the کر گیا وادھا۔ چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے۔ ایدھر دیکھاں گے آ گیا مانی۔ چل وی، او پت توں سائیڈ تے ہو جاؤ، تارنا کی کردے تسیں یار؟ جی، ایدھرلے بنے دیکھاں گے۔ ایہہ آؤ صدقے، اودھرلے بنے لگ گیا ایہہ سردار زید ڈوگر، زید ڈوگر، زید ڈوگر۔ پر پوائنٹ ہو گیا ایس سمیں مانی دا۔ مانی پوائنٹ the کر گیا وادھا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے عمر کمبوہ۔ چل وی کمبوآ، پا دے کبڈی۔ کہندا لے وی جاپھیو تگڑے ہو جو۔ آیا پت کمبوآں دا، سدھے تیراں وانگ کھلو جو۔ آیا پت کمبوآں دا، منڈا کمبوآں دا۔ اور پر 2 نمبر توں لگ گیا اودھرلے بنے قمر جٹ۔ آ صدقے جٹا، دانا جٹ جی دیکھنا، دانے جٹ بھرا دیکھیں، لگ گیا ای قمر جٹ تیرا شیر، ایہہ تیرا شیر لگ گیا ای قمر جٹ۔ دانا جٹ میرا ویرا ورپالاں والا مان کردا پورا۔ مارو تاڑیاں اک واری قمر جٹ دیاں یار، مہمان ٹیم آ، مارو تاڑیاں، کوئی گل نہیں۔ ہاں جی، پوائنٹ ہو گیا قمر جٹ دا۔ اودھر سردار طہٰ ڈوگر جی، اج دے ساڈے چیچے پروہنے، اور نال نال سردار انعام اللہ ڈوگر جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ، دل دیاں ڈونگھیاں تھاواں توں شکریہ۔ کبڈی دے جناب نال پوریاں محبتاں کردے کبڈی پروموٹر نیں، کبڈی سپورٹر نیں جناب سردار انعام اللہ ڈوگر جی، بہت شکریہ۔ ایدھرلے او بھائی اگے کھلو جو۔ آہ 43 والے بندے ویکھو یار، ہن میں کی یار، سائیڈ تے، اگوں تے سائیڈ تے ہو جاؤ بھائی۔ ایڈا تگڑا جپھا لگا، تسیں اگے کھلوتے یار۔ مہربانی یار، اک سائیڈ تے ہو جاؤ۔ ایہہ طارق بھائی، تسیں ذرا بندے سائیڈ تے کر لو، مہربانی۔ جی، آ گیا ایدھرلے بنے مانی راجا۔ چل وی راجیا، ایہہ آ لگ گیا جی بلال گجر۔ بلال گجر، گجر نے ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا۔ ایہہ پوائنٹ استاد محترم جی 14.5 تے 13۔ ٹھیک ہو گیا، کر دیو جی۔ جی، آ جاؤ یار، فائنل دی ٹیم آ جاؤ بئی گراؤنڈ دے وچ، پہلا ہاف ہون لگا اے۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے، دیکھاں گے منڈا سامنے، اوہ لگ گیا ای، آہ لگ گیا ای سردار مظہر ڈوگر، ڈوگر، آ صدقے ڈوگرا۔ کہندا اڑو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے فیر دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی 21 دے 31 موڑ دا، راجے کھیلے دبکا بگانے پت دا، ہوندا اے فراٹا جیویں نیلے فورڈ دا۔ اور تگڑا سٹاپ لایا سردار مظہر ڈوگر نے بائی، اک وڈا مل اے کبڈی دا۔ لؤ جی، 15.5 پوائنٹ نیں 143 مظہر ڈوگر کبڈی کلب دے تے 13 پوائنٹ نیں 224 ورپال دے۔ اک واری تاڑیاں مارو ہاں ٹکا کے۔ او پت تسیں تے ٹھیک ہو گیا۔ او پت تسیں تے سائیڈ تے ہو جاؤ اگوں، مہربانی تہاڈی یار، بہت شکریہ۔ چلو جی، چلو استاد جی، کراؤ شروع، مہربانی کرنی آ۔ کبڈی کیری آن، کبڈی سٹارٹ کراؤ، مہربانی کرنی، رکنا نہیں چاہیدا کیونکہ ٹائم تھوڑا، اس توں بعد فائنل میچ وی ہونا۔ او صدقے جناب، دھوڑاں پٹ دا میچ ہو رہیا اے۔ اودھر جناب ساڈے پروہنے سردار انعام اللہ ڈوگر صاحب، سردار طاہر ڈوگر صاحب چس لے رہے پوری جناب، اور دیگر جناب چودھری خالد جٹ صاحب اور دیگر جناب ساڈے جنے وی بائی جیہڑے کبڈی نال محبتاں کردے آ جناب، ساڈے نال پیار کردے سانجھا جناب، کبڈی دیکھن دے سانوں جناب لو کردے، محبت کردے آ جناب، ساریاں دا بہت شکریہ۔ شبیر جٹ صاحب، تہاڈا وی شکریہ جناب، thank you. آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، چل وی، چل ببر شیرا، دیکھاں گے۔ ایہہ اودھرلے بنے ٹرائی کیتی بلال گجر، ایہہ بلال گجر، بلال گجر تے سردار مدثر ڈوگر، ڈوگر تے گجر۔ آ صدقے، آؤ صدقے او ببر شیرا۔ پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا، تکڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ اور بائی دھن دھن والا ماحول بنیا، 143 ڈوگراں دی دھرتی، سردار مظہر ڈوگر دے پنڈ۔ اج کبڈی والی پوری بلے بلے ہو رہی اے۔ آؤ لگ گیا اودھرلے بنے عمر کمبوہ دا ویرا، دیکھاں گے ٹرائیاں پوریاں۔ ایہہ منڈا کمبوآں دا، عمر کمبوہ دا ویر عمیر کمبوہ، عمیر کمبوہ، کمبوہ۔ آ صدقے کمبوآ، پر پوائنٹ ہو گیا ایس سمیں مانی دا۔ مانی پوائنٹ the کر گیا وادھا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ جی بہت شکریہ سردار انعام اللہ ڈوگر جی، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا، تہاڈی حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ کہ مینوں اس قابل سمجھیا اور میرے واسطے محبت بھیجی اے۔ تہاڈی محبت دا، تہاڈے پیار دا بہت شکریہ، تہاڈی سیوا دا، تہاڈی حوصلہ افزائی دا بہت شکریہ۔ سردار انعام اللہ ڈوگر صاحب ولوں جناب 1000 روپیہ میرے واسطے محبت سانجھی ہوئی اے، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ سردار انعام اللہ ڈوگر، بگ پروموٹر کبڈی دے، 143 دی کبڈی دے پروموٹر جناب سردار انعام اللہ ڈوگر صاحب ولوں جناب 1000 روپیہ میرے واسطے بطور اناؤنسر، بطور کمنٹیٹر محبتاں پیار پریتاں سانجھیاں ہوئیاں۔ ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ سردار انعام اللہ ڈوگر صاحب ولوں 1000 روپیہ میرے واسطے محبت دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ آ گئے ایدھرلے بنے مانی راجا، چل وی راجیا پا دے کبڈی۔ دیکھاں گے سامنے ایہہ آؤ لگ گیا منڈا، آؤ دیکھاں گے، ایہہ آؤ ٹرائی کیتی اے ودھ کے، لیکن پوائنٹ ہو گیا ایس سمیں مانی راجے دے کھاتے۔ چل وی آ گیا ایدھرلے بنے مانی، آ گیا میدان دے وچ۔ اودھر شاہد کھڑا، دیکھاں گے اودھر زید ڈوگر، آؤ لگ گیا جی زید ڈوگر تے مانی، مانی تاں زید ڈوگر، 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 پر نمبر ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ لو جی پوائنٹ وی سن لو۔ لو جی 17 17 پوائنٹ برابر۔ یار تاڑیاں نہیں بندیاں کبڈی واسطے، 17 17 پوائنٹ برابر اے جی۔ پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے چل وی آ گیا منڈا میدان دے وچ۔ چل وی مانی پا دے کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ سامنے کہندے چار جاپھی کھڑے، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں، کدی سجے کدی کھبے، اور 30 سیکنڈاں دا ویلا ٹک ٹک کر کے بیتے گا۔ دیکھاں گے کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں۔ ایہہ آؤ صدقے، دیکھاں گے کی بنے گا۔ لگ گیا جی مظہر ڈوگر، ڈوگر، ڈوگر دے دھکے۔ آ صدقے، آ صدقے، مارو ڈوگر دیاں تاڑیاں، 43 آلیو، مارو تاڑیاں اپنے ببر شیر دیاں۔ ایہنوں کہندے سردار مظہر ڈوگر، اک وڈا مل اے کبڈی دا، ٹاپ دے جپھے لا رہیا اے، دھن دھن کرا رہیا پوری، بلے بلے کرا رہیا پوری۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، دیکھاں گے سردار مدثر ڈوگر، ڈوگر۔ اودھرلے بنے ابو ہریرہ جٹ، پاکستان آرمی آلا دانا جٹ جی دیکھنا۔ ابو ہریرہ جٹ، ایہہ منڈا ینگ سٹار کبڈی کھڈاری اے، ٹاپ the جاپھی اے، پر پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے، چل وی، چل ببر شیرا، پا دے کبڈی۔ دیکھاں گے سوہنیاں پنیاں، سوہنے پٹ، لش لش کردا پنڈا، پیراں چ کرنٹ، آر لگ گیا میگنیٹ، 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 میگنیٹ۔ کاشی، او صدقے، منڈا پورا چمبڑدا بائی کاشی میگنیٹ۔ ہاں جی، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ کبڈی پاؤن واسطے چل وی آ گیا، چل وی عمر کمبوہ، چل وی کمبوہ، آ گیا منڈا کمبوہاں دا۔ دیکھاں گے جی، چل وی عمر کمبوہ، اور دیکھاں گے اودھرلے بنے ٹرائی کر لئی آ منڈے نے۔ او صدقے بلال گجر۔ صابا کمبوہ جی، چس آ رہی میچ دی۔ صابر کمبوہ میرا ویرا 45 اڈے آلا، تھوڑا جیہا انفٹ، مالک دی ذات چڑھدی کلا دے وچ رکھے جناب۔ اور ٹک ٹاک we, ٹک ٹاکر دا سٹار وی اے، ٹک ٹاک we بہت بناؤندا صابا کمبوہ جی۔ ایدھرلے بنے دیکھاں گے ایہہ، او صدقے، ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا کیف گجر دا۔ آ صدقے موجو گجر دا ویرا، پوائنٹ the کر گیا وادھا۔ استاد غلام غوث جٹ مان کردا پورا۔ کیف گجر پوائنٹ the کر گیا وادھا۔ کیف گجر شیرا، بلے بلے۔ جناب کیف گجر دھن دھن آلا بائی، ٹاپ the young star reader اے منڈا۔ اودھرلے بنے دیکھاں گے، اور ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا مانی راجے دا۔ کبڈی تے آ گیا، چل وی ایدھرلے بنے مانی، چل وی مانی، پا دے کبڈی۔ سامنے کاشی میگنیٹ کھڑا، مظہر ڈوگر کھڑا، شاہد جٹ کھڑا۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ ایہہ او لگ گیا شاہد جٹ، ایہہ شاہد جٹ لگ گیا۔ عابد علی جٹ مرحوم دا پت، ایہدے باپ نے وی بائی، ایہہ جدوں زندہ سی بائی کبڈی نال پیار پورا کردا سی، لیکن اج اوہ ساڈے وچ نہیں، لیکن اوہدیاں یاداں اج وی ساڈے دلاں دے وچ نیں۔ مالک دی ذات اوہدے درجات بلند کرے، جنتاں دے وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے جی۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، چل وی، چل ببر شیرا۔ سامنے کہندے چار، چوواں چوں کیہڑا کرے گا ٹرائیاں؟ چل وی چل، چل وی چل۔ ایہہ او ٹرائی کیتی پر ٹیکنیکل طریقے نال ایہہ استاد غلام غوث جٹ دی وسل، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ لو جی، پوائنٹ 23.5 تے 20، 23.5 تے 20، استاد غلام غوث جی، 23.5 تے 20 جی۔ ایدھرلے بنے آ گیا ریڈ تے منڈا، چل وی، چل ببر شیرا۔ دیکھاں گے سامنے چار، کیہڑا کرے گا ٹرائیاں؟ چل وی کاشی میگنیٹ، آؤ لگ گیا مظہر ڈوگر، ڈوگر ہتھ سرا اینڈ۔ مارو تاڑیاں ڈوگرو، مارو تاڑیاں ٹکا کے۔ آ صدقے او ڈوگرا، سردار انعام اللہ ڈوگر جی، چس آ رہی میچ دی۔ آ مظہر ڈوگر نے اج دھن دھن کراتی، اج بکرے بلاتے منڈے نے، اج دھن دھن کراتی، اج اینڈ کراتا منڈے نے، اج بلے بلے کراتی آ وڈا مل کبڈی دا۔ ایدھرلے بنے، آؤ صدقے، آؤ جاندے مانی راجا پوائنٹ the کردا ہویا وادھا، پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا، نمائندگی کردا پیا منڈا ڈوگر کبڈی کلب 143 دی۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے، اور ریفری صاحب دی سن کے ذرا، اوکے جی، ٹیکنیکل طریقے نال ٹھیک ہو گیا جی۔ پوائنٹ کبڈر دا۔ اوکے جی جناب، ٹیکنیکل طریقے نال ریفری صاحب دا اشارہ کہ پوائنٹ ریڈر دا، پوائنٹ کیف گجر دا۔ ریڈر the point لکھتا جی۔ اوکے جی، اوکے جی۔ چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے، آؤ دیکھاں گے، آؤ صدقے، آؤ ماریا ٹچ اور پوائنٹ ایس سمیں ہو گیا ریڈر دے کھاتے۔ لو جی، 26 پوائنٹ نیں 143 دے، 26.5، سوری، 26.5 نیں 143 دے تے 21 پوائنٹ نیں 224 ویرپال دے جی۔ ایدھرلے بنے دیکھاں گے، ایہہ آؤ صدقے، آؤ پوائنٹ کبڈر دا، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ کبڈر دا۔ چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، چل ببر شیرا، عمر کمبوہ آ گیا۔ چل وی کمبوہ، چل وی کمبوہ، پا دے کبڈی۔ دیکھاں گے منڈا کمبوہاں دا، موہرے کہندے چار جاپھی لگے ہوئے آ چوواں دے وچوں۔ آؤ لگ گیا ایدھرلے بنے، دیکھاں گے سفیان جٹ۔ آ صدقے جٹا، سفیان جٹ، دھانا جٹ، سفیان تے وی پورا مان کردا، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے۔ آخری کبڈی، آخری کبڈی استاد غلام غوث جی، آخری کبڈی اے، آخری کبڈی۔ کیف گجر، موجو گجر دا ویرا، ینگ سٹار کبڈی کھڈاری، استاد غلام غوث جٹ وی مان کردا پورا۔ ایہہ آ صدقے، نمبر کیف گجر دا۔ لو جی، 27.5 پوائنٹ نیں مظہر ڈوگر کبڈی کلب 143 ڈوگراں دے تے 23 پوائنٹ نیں 224 ورپالاں دے۔ مظہر ڈوگر کبڈی کلب 143 جت گیا۔ اک واری تاڑی مار دیو۔ او تاڑیاں مارو ڈوگرو، ٹکا کے اک دفعہ تاڑیاں۔ سردار انعام اللہ ڈوگر جی، تہانوں وی ڈھیر مبارکاں، اور خالد جٹ صاحب، تہانوں وی ڈھیر مبارکاں، اور سردار طاہر ڈوگر جی، تہانوں وی ڈھیر مبارکاں۔ اور چند دیر توں بعد تشریف لے کے آؤن گے جناب ڈاکٹر بابر صاحب، جناب اوہناں دا وی شکریہ ادا کراں گے، اور نال نال سردار حمزہ ڈوگر صاحب، اوہ وی تشریف لے کے آؤن گے۔ جناب اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ جی شعیب ڈوگر صاحب، تہانوں سٹیج لا کے سد رہے آ۔ محسن ڈوگر تہانوں سد رہیا اے۔ سردار شعیب ڈوگر صاحب، ایہہ تہانوں محسن ڈوگر سد رہیا، سٹیج دے لاگے رابطہ کریو۔ بہت شکریہ۔ مظہر ڈوگر جی، ٹیم سد لئیے، کیونکہ ٹائم تھوڑا بھرا جی، اس کر کے نا۔ ٹائم کنا ہویا؟ ٹائم ویکھو۔ ایہہ 7 وجن لگے آ مظہر ڈوگر جی، تھوڑا ٹائم رہ گیا 7 وجن چ۔ اس کر کے نا آپاں 7 وجے توں پہلاں پہلاں شروع کراواں گے نا، فیر ای بئی پورا میچ ہونا۔ اس کر کے ایہہ آپاں جلد توں جلد فائنل میچ ہن سٹارٹ کریے۔ بہت شکریہ۔ اور سپورٹس نواں لاہور جناب یوٹیوب چینل، جناب میرا بائی مہر عثمان اشرف جناب، پہلاں وی انٹرنیشنل چینل اے اور 11 تریک نوں ملیشیا جا رہیا اے۔ ساڈے ولوں ڈھیر مبارکاں، لکھاں مبارکاں اپنے بائی نوں جناب، کنگریچولیشن اور جناب لکھ لکھ مبارکاں۔ سپورٹس نواں لاہور انٹرنیشنل چینل 11 تریک نوں ملیشیا جا رہیا میرا بائی، ساڈے ولوں ڈھیر مبارکاں۔ اور انشاءاللہ جناب بہت جلد کمنگ سون مزمل بوٹا شہید میموریل کبڈی کپ 179 مونگی بنگلے دی دھرتی تے انشاءاللہ 25 لکھ روپئیے دے بجٹ دے نال سپورٹس نواں لاہور جناب اک کبڈی کپ کرا رہے، مزمل بوٹا شہید کبڈی کپ 179 مونگی بنگلے دی سرزمین تے۔ انشاءاللہ 25 لکھ روپئیے دے بجٹ دے نال ایہہ کبڈی کپ ہو رہیا انشاءاللہ 179 مونگی بنگلے دی سرزمین تے۔ بائی جی، دلاں دیاں ڈائریاں تے نوٹ کر لو۔ انشاءاللہ سپورٹس نواں لاہور جنہاں دے زیر اہتمام انٹرنیشنل کبڈی ٹاکرے ہون گے انشاءاللہ 179 مونگی بنگلے دی سرزمین تے 25 لکھ روپئیے دے بجٹ دے نال۔ جناب ساڈے پروموٹر، سی ای او سپورٹس نواں لاہور چوہدری احمد گجر صاحب اور ایڈمن جناب مہر عثمان اشرف صاحب، جنہاں دا پورا پیار اور جنہاں دیاں پوریاں محبتاں، زیر اہتمام سپورٹس نواں لاہور انشاءاللہ مزمل بوٹا شہید کبڈی کپ 2026 179 مونگی بنگلے دی سرزمین تے۔ اور کل انشاءاللہ 5 تاریخ، کل انشاءاللہ کبڈی دی ہوئے گی بلے بلے 222 گابے کوہالہ، 222 گابے کوہالے دی دھرتی تے زیر اہتمام سمندری کبڈی کمیٹی دے تگڑا کبڈی کپ ہوئے گا انشاءاللہ۔ تگڑی کبڈی ہوئے گی، دھن دھن ہوئے گی کبڈی والی جی۔ چلو جی، مہربانی کرنی، میچ ہن آپاں فائنل بائی جی جلد توں جلد ذرا چھیتی سٹارٹ کرنا۔ فائنل میچ جلد توں جلد چھیتی سٹارٹ کرنا۔ گراؤنڈ دے وچ جناب جنے وی ساڈے ممبران سمندری کبڈی کمیٹی دے تشریف لے کے آئے جناب، ایہہ ممبران اور جناب جیہڑے کبڈی نال محبت کردے، سمندری کبڈی کمیٹی نال، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ راشد گجر میرا ویرا، سردار ندیم ڈوگر، استاد غلام غوث جٹ، بھائی شہباز گجر اور دیگر جناب استاد سیف سہوترا اور سردار مظہر ڈوگر اور جناب رانا علی صاحب، جنے وی جناب ساڈے بائی جیہڑے کسے طریقے وی جناب کبڈی دے نال محبت کردے آ، سمندری کبڈی کمیٹی نال پیار پریتاں سانجھیاں کردے آ، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں سواگت ہے جناب، thank you. سردار طاہر ڈوگر جی، تہاڈا وی شکریہ جناب، تشریف لے کے آئے۔ سردار انعام اللہ ڈوگر صاحب ولوں 1000 روپیہ میرے واسطے محبت سانجھی ہوئی۔ سردار انعام اللہ ڈوگر جی، تہاڈی محبت دا، تہاڈے پیار دا، تہاڈی حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ سردار طاہر ڈوگر جی، تہاڈا وی شکریہ جناب، thank you. اور جناب تشریف لے کے آؤن گے جناب ڈاکٹر بابر صاحب، اوہناں دا وی شکریہ ادا کراں گے۔ چند دیر توں بعد تشریف لے کے آؤن گے سردار حمزہ ڈوگر صاحب، اوہناں دا وی شکریہ۔ چلو جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ مظہر ڈوگر جی، مظہر ڈوگر بھرا، میچ آپاں جلدی سٹارٹ کرنا وا، اس کر کے جلد توں جلد گراؤنڈ ذرا کلیئر کر کے نا میچ شروع کرائیے۔ گراؤنڈ خالی کر دیو یار، گراؤنڈ کلیئر کر دیو۔ جی بہت شکریہ۔ اور راجہ محمد علی صاحب جناب، اوہناں دا وی شکریہ۔ ینگ رائل کبڈی کلب تے جناب نال پوریاں محبتاں۔ اور کوچ رانا علی صاحب، تہاڈا بہت شکریہ۔ اور کمنگ سون انشاءاللہ سپورٹس نویں لاہور والے بھائی، ذرا ایدھر نوں کیمرہ کرنا وا۔ ایہہ جناب دلاں دیاں ڈائریاں تے انشاءاللہ تسیں نوٹ کرنا، کمنگ سون جناب ینگ رائل کبڈی کپ 50 گاہبے دی دھرتی تے انشاءاللہ بہت جلد کمنگ سون انشاءاللہ کبڈی کپ ہوئے گا۔ انشاءاللہ وڈے انعامات ہون گے۔ سمندری کبڈی کمیٹی دے زیر اہتمام کمنگ سون ینگ رائل کبڈی کپ 50 گاہبے۔ رانا علی میرا ویر، جیہدیاں پوریاں محبتاں ہون گیاں، اور راجہ محمد علی جناب، اوہدیاں وی پوریاں محبتاں۔ کمنگ سون انشاءاللہ کبڈی کپ ہوئے گا 50 گاہبے دی دھرتی تے، کبڈی دی دھن دھن، کبڈی دی بلے بلے۔ چلو جی، مہربانی کرنی، میچ شروع کراؤ جی، کراؤ جی، کراؤ، میچ شروع کراؤ۔ سردار مظہر ڈوگر جی، کھلارو جاپھی، کھلارو، میچ آپاں جلد توں جلد چھیتی سٹارٹ کر لئیے۔ کل نوں سیٹ ہو جائے گا انشاءاللہ جی۔ چلو جی۔ اور جناب رانا طلحہ اور جناب راجہ شانی میرا بھائی جناب پوری چس لے رہے جناب کبڈی دی۔ 47 گاہبے کھتراواں توں جناب راجہ شانی جناب پوری چس لے رہیا جناب کبڈی دی جناب، thank you. اور رانا طلحہ راجپوت، ہاں جی جناب، رانا طلحہ راجپوت۔ ویڈیو ریکارڈ کر، ویڈیو شانی۔ ہاں جی جناب، رانا طلحہ راجپوت اور راجہ شانی میرا بھائی جناب 47 کھتراواں توں پوری چس لے رہے جناب کبڈی دی۔ صابا کمبوہ ٹک ٹاکر، ہاں جی، صابا کمبوہ جناب ٹک ٹاکر جناب، اودھر جناب ساڈا بھائی جناب، ساریاں دا شکریہ۔ چل بھئی پہلی ریڈ تے آ گیا یار، تاڑیاں مارو اک واری۔ فائنل میچ دی پہلی کبڈی۔ چل بھئی آ گیا نوید گل آ گیا۔ چل بھئی گلا یار، بندے سارے باہر کڈھو۔ اودھر دیکھاں گے، ٹرائی کر لئی آ منڈے نے۔ کاشی میگنٹ، کاشی میگنٹ، میگنٹ 43 آلیو مارو تاڑیاں۔ میگنٹ۔ آ صدقے، آ صدقے۔ جناب رانا طلحہ راجپوت جناب پوری چس لے رہیا کبڈی دی۔ راجہ شانی میرا ویرا، دوناں دا شکریہ جناب۔ رانا طلحہ راجپوت 47 کھتراواں اور راجہ شانی جناب پوری چس لے رہے کبڈی دی، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ آ گیا مانی راجہ، چل بھئی راجہ، اودھرلے بنے رانا احمد کھڑا، اودھر کمانڈو کھڑا، رانا مصعب کھڑا۔ ایہہ دیکھاں گے کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں۔ ایہہ اور رانا احمد، رانا احمد، ڈبل ٹچ۔ ٹھیک ہو گیا۔ آ جاؤ یار، آ جاؤ۔ ایہہ ایتھے آ جاؤ بھائی، تھوڑا پچھے آ جاؤ۔ ایہہ مہربانی کرنی آ جناب، 43 دا جیہڑا جاپھی جپھا لائے گا، جیہڑا ریڈر ریڈ کلیئر کرے گا، سردار انعام اللہ ڈوگر صاحب ولوں انعام ہونا اے۔ سردار انعام اللہ ڈوگر صاحب اوہناں ولوں جناب انعام جائے گا، جیہڑا ریڈر ریڈ کلیئر کرے گا، جیہڑا جاپھی جپھا لائے گا۔ ایہہ سردار انعام اللہ ڈوگر صاحب جناب ساڈے کبڈی پروموٹر، 143 ڈوگراں دی دھرتی، اوہناں ولوں بئی انعام جائے گا، جیہڑا جاپھی 43 دا جپھا لائے گا، جیہڑا ریڈر 43 دا ریڈ کلیئر کرے گا۔ آ گیا رانا یونس ببر شیر۔ چل وی رانا یونس، پا دے کبڈی۔ دیکھاں گے سامنے چار جاپھی، چوہاں دے وچوں کیہڑا کرے گا ٹرائیاں، کدی سجے کدی کھبے۔ او لگ گئے سردار زید ڈوگر، ڈوگر، ڈوگر۔ آ صدقے ڈوگرا، گٹ پھڑیا گھٹ کے ڈوگر نے، وجدے چھنڈے۔ آ صدقے، آ صدقے، ڈھاہ کے تھلے رکھ لیا۔ ایہنوں کہندے سردار زید ڈوگر۔ یار تاڑیاں مارو اک واری زید ڈوگر دیاں۔ پوائنٹ ہو گیا سردار زید ڈوگر دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا، چل وی سردار مدثر ڈوگر آ گیا۔ چل وی ڈوگرا، دیکھاں گے۔ نہیں دیس کوئی پنجاب جیہا، میں پھر لئی دنیا ساری، نہیں کھیڈ کوئی کبڈی ورگا، میں گھم لئی دنیا ساری۔ ایہہ دنیا ساری ایہہ کبڈی نوں جاندی، کبڈی کبڈی اے، جو کبڈی اے اوہ کچھ نہیں ہیگا۔ کبڈی کبڈی اج لکھاں چ چل گئی، کروڑاں چ۔ کبڈی کہندے ککھاں دی ہن چل گئی لکھاں تے، لکھاں توں فیر گئی کروڑاں تے، ہن کروڑاں تے پہنچی اے کبڈی، ماں کھیڈ پنجابیاں دی۔ آ گیا ایدھرلے بنے نوید گل آ گیا۔ چل وی گلا، چل اودھرلے بنے چار۔ آؤ لگ گیا کاشی، کاشی میگنیٹ۔ میگنیٹ نے ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا نوید گل دے کھاتے۔ یار جیہنوں جیہنوں چس آ رہی نا، اک واری ایمانداری نال دوواں ٹیماں واسطے تاڑیاں مارو۔ مارو تاڑیاں یار ٹکا کے اک واری۔ اینی گرمی چ تہانوں میچ دکھا رہے آ، مارو ایہناں واسطے وی تاڑی بندی اے۔ چل وی آ گیا عمر کمبوہ آ گیا۔ چل وی کمبوہ، عمر کمبوہ آ گیا، کہندا لے بھئی جاپھیو تگڑے ہو جو۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جو۔ آیا پت کمبوواں دا۔ اودھر ٹرائی کیتی رانے مصعب نے، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ آ گیا ایدھرلے بنے منڈا، چل وی ریڈ تے رانا یونس آ گیا۔ چل وی رانا یونس، سردار انعام اللہ ڈوگر والوں انعام ہونا، جیہڑا جاپھی جپھا لائے گا۔ سردار انعام اللہ ڈوگر کبڈی پروموٹر، 143 ڈوگراں دی دھرتی۔ آؤ لگ گیا سردار زید ڈوگر، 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 ڈوگر۔ پر نمبر رانے دا، نمبر ریڈر دا۔ رانا طلحہ جی اپنی برادری دا منڈا، پوائنٹ the کر گیا وادھا، پوائنٹ ہو گیا رانے یونس دا۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے مانی راجا۔ چل وی راجیا، پا دے کبڈی۔ چل وی راجیا، تیرے حال حوالے چنگے لگدے نیں، بئی دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ تے منیا گھر دا گہنا سارے ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ اور ٹیکنیکل طریقے نال بھائی شہباز گجر دی بسر بھا جی، پوائنٹ کبڈر دا۔ اوکے جی، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا۔ چل ببر شیرا۔ مدثر جٹ آ گیا، مدثر جٹ۔ آر دونے بنے بئی جٹ نیں، جاپھی وی جٹ لگا، شاہد جٹ، پر ایدھرلے بنے ریڈر وی جٹ۔ پوائنٹ ہو گیا ایس سمیں مدثر جٹ دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے چل وی کبڈی تے آئے گا زین جٹ آ گیا۔ چل وی جٹا، کہندا کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، بئی جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نئیں جھلیاں۔ تے سوہنی پاؤندا پڑ وچ ریڈ مترا، وے توں کوڈی پاؤندے گبھرو نوں ویکھ مترا۔ آ صدقے، آ صدقے جٹا، آ مارے ٹچ، آ جاندے منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا مظہر ڈوگر کبڈی کلب 143 ڈوگراں دا۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، چل وی، چل ببر شیرا، نوید گل آ گیا، چل وی گلا، چل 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 گلا، چل۔ ینگ رائل کبڈی کلب 50، پر اودھرلے بنے عمیر کمبوہ، عمر کمبوہ دا ویرا، طارق بھا جی دیکھنا، طارق بھا جی دیکھنا، دیکھنا عمر کمبوہ دا ویرا لگ گیا۔ کہندا لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ ایدھرلے بنے میرا ویرا راشد گجر اور دوجی سائیڈ تے بھائی شہباز گجر صاحب، 373 کرم سر ریف کردے پئے نیں ساڈے اس میچ نوں۔ آؤ دیکھاں گے، آؤ جاندا سردار مدثر ڈوگر، ماری چھال، لا کے زور پٹاں نال، اکھ دی چمک نال کمال جیہا ہو گیا۔ پوائنٹ the کر گیا وادھا۔ آ گیا رانا یونس آ گیا۔ چل وی رانا یونس، پا دے کبڈی، منڈا راجپوتاں دا۔ ایدھر دیکھاں گے، چل وی مظہر ڈوگر، چل وی کاشی میگنیٹ، چل وی شاہد، پر ایدھرلے بنے کاشی میگنیٹ، کاشی میگنیٹ، سردار انعام اللہ ڈوگر جی دیکھنا، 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 پر نمبر ہو گیا رانے یونس دا۔ پوائنٹ ہو گیا رانے علی دی ٹیم the, point ہو گیا راجے محمد علی دی ٹیم دے کھاتے، پوائنٹ ہو گیا ینگ رائل کبڈی کلب 50 دا۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے، چل وی، چل وی چل۔ دیکھ یار بھائی، مہربانی کرنی ذرا، بندے ایدھرلی سائیڈ توں نا اپنے بٹھا دیو برائے مہربانی۔ پوائنٹ ہو گیا جی عمر کمبوہ دا، پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ بھا جی ایدھروں بندے بٹھا دیو، طارق بھائی، طارق بھائی، آ بٹھا دیو ذرا، مہربانی کرنی ایہناں نوں، کیونکہ پچھے انعام اللہ ڈوگر صاحب جناب، اوہناں نے وی جناب کبڈی پوری دیکھنی اے، کلیئر دیکھنا اوہناں نے وی سارا کجھ، اوہناں نوں جناب کوئی وی مشکل نہیں ہونی چاہیدی۔ ایدھرلے بنے دیکھاں گے کاشی میگنیٹ، کاشی میگنیٹ، آ صدقے میگنیٹ، دیکھاں گے کاشی میگنیٹ، میگنیٹ، آ صدقے چمبڑدا پورا۔ کہندا جاپھی انج ہے چیڑا لگا، جیویں دند نوں کیڑا لگا، جیویں دند نوں کیڑا لگا۔ چمبڑدا پورا کاشی میگنیٹ پوائنٹ the کر گیا وادھا۔ آ گیا مانی راجا، چل وی راجیا، پا دے کبڈی۔ ہاں جی، کاشی، سردار انعام اللہ ڈوگر صاحب ولوں انعام وصول کرو جا۔ آؤ کر رہیا انعام وصول، بہت شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے، ایہہ آؤ صدقے رانا احمد، رانا احمد تے مانی راجا، مانی راجا تاں رانا احمد، رانا، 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 رانا۔ ایہہ پوائنٹ جاپھی دا جی۔ اوکے جی، پوائنٹ ہو گیا جی جاپھی دا۔ لو جی، پوائنٹ سن لو کنے کنے پوائنٹ اے جی۔ لو جی، 143 دے پوائنٹ نیں 9 اور 50 دے پوائنٹ نیں 7.5، 7.5 جی۔ ایدھرلے بنے دیکھاں گے۔ آؤ صدقے، آؤ جاندا مدثر پوائنٹ the کردا ہویا وادھا۔ تکڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ چل وی، چل ببر شیرا، پا دے کبڈی۔ جی، آ گیا ایدھرلے بنے ریڈ تے۔ چل ببر شیرا، دیکھاں گے سامنے چار جاپھی چوواں دے وچوں۔ آؤ ماریا ہلکا جیہا ٹچ، آؤ جاندے منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ جی، اگلی ریڈ تے آ گئے ایدھرلے بنے۔ چل وی رانا یونس آ گیا۔ چل وی رانا یونس، پا دے کبڈی، سوہنیاں پنیاں، سوہنے پٹ، لگ گیا اودھرلے بنے۔ ہو، تھوڑی جیہی کجھ سٹ محسوس کیتی آ۔ اک دفعہ سارے بندے درود شریف تے آیت الکرسی پڑھ کے گراؤنڈ ول پھوک مارو، سارے بندے آ۔ یار گراؤنڈ خالی کرو بھائی جی، گراؤنڈ خالی کرو، گراؤنڈ خالی۔ کمیٹی یار گراؤنڈ خالی کراؤ۔ بہت شکریہ سردار طاہر ڈوگر جی، سردار طاہر ڈوگر جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ سردار انعام اللہ ڈوگر جی، تہاڈا بہت شکریہ جناب، میرے واسطے 1000 روپیہ محبت بھیجی تسیں، پیار بھیجیا۔ تہاڈی محبت دا، تہاڈے پیار دا، تہاڈی حوصلہ افزائی دا بہت شکریہ۔ چودھری خالد جٹ صاحب، تہاڈا وی شکریہ۔ اور دیگر جنے وی بھائی جیہڑے ایہہ دسیو استاد جی، پوائنٹ کیہدا جی؟ اک واری ذرا، بندے لکھن والے نیں ریڈر دا جی۔ چل وی آ گیا اودھرلے بنے مانی راجا، چل وی راجیا، چل وی چل۔ اودھرلے بنے دیکھاں گے رانے مصعب نوں، ماریا ٹچ، پوائنٹ ہو گیا مانی راجے دے کھاتے۔ آ جاندا اے منڈا سوچ سوچ کے دھرتی ماں دے پب دھردا۔ قیصر جٹ نے پورا مان کیتا بائی اس ببر شیر تے، جتھے وی جاندا گرو دا شملہ اچا کردا۔ ایدھرلے بنے مدثر جٹ، لگ گئے سردار مظہر ڈوگر، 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 پر نمبر ہو گیا ایس سمیں مدثر جٹ دے کھاتے۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی کبڈی تے آ گیا ایدھرلے بنے ریڈ تے۔ چل ببر شیرا، زین جٹ آ گیا۔ چل وی جٹا، منڈا جٹاں دا۔ آ صدقے، جٹ روڈ نال لگدی زمین ورگا، جٹ روڈ نال لگدی زمین ورگا۔ آ صدقے، اودھر پے گئی آ پٹھی، کہندا رب کسے نوں پٹھیاں نہ پاوے، پر ایدھر پٹھی پا تی آ کمانڈو نے۔ رانا علی بھرا دیکھیں، رانا علی بھرا دیکھیں، پٹھی پا تی آ۔ راجہ محمد علی صاحب دیکھنا، دیکھنا ینگ رائل کبڈی کلب 50 گاہبے، 50 گاہبے، 50 گاہبے، نمبر 50 دا، نمبر 50 دا، نمبر ینگ رائل کبڈی کلب دے کھاتے۔ نمبر دا منڈا کر گیا وادھا۔ کبڈی تے آ گیا ایدھرلے بنے ریڈ تے۔ چل وی، چل ببر شیرا۔ نوید گل آ گیا، منڈا گلاں دا۔ چل وی چل، چل گلا، پر اودھرلے بنے چڑھائی کر تی اے، اودھر چڑھائی کر تی اے منڈے نے۔ ایہہ ہو، او ٹرائی کیتی اے، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ آ گیا مانی راجا، اور پوائنٹ وی سن لو۔ لو جی، 11.5 اور 12۔ سوری جی، اودھرلے بنے لگ گیا، رانا مصعب لگ گیا۔ رانا مصعب، آ صدقے رانا، آ صدقے، کہندا جو رانے نے کہہ تا، اوہ کہہ تا۔ ہاں جی، دسیو بھا جی پوائنٹ کیہدا اے؟ بھائی شہباز گجر جی۔ جی، آ گیا ایدھرلے بنے ریڈ تے۔ چل وی، چل ببر شیرا، پا دے کبڈی۔ ایہہ پوائنٹ کیہدا ہویا جی؟ پوائنٹ استاد جی ریڈر دا؟ اوکے جی۔ جی، آ گیا ایدھرلے بنے ریڈ تے رانا یونس آ گیا۔ چل وی رانا یونس، دیکھاں گے سامنے چار جاپھی، چوواں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی۔ راجہ شانی جی دیکھنا، دیکھنا، ایہہ دیکھنا۔ رانا طلحہ راجپوت بھرا دیکھیں، دیکھیں، لگ گیا ای، لگ گیا ای منڈا زید ڈوگر، ڈوگر 143 والا۔ پر نمبر ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ ایہہ یار ریفری نے جو کہہ تا، اوہی فیصلہ مننا آپاں، مہربانی۔ ایہہ ہاف دی آخری کوڈی اے جی۔ چلو جی، چلو کوڈی پاؤ ہاف the. استاد شہباز جی، راشد بھرا، ہاف the آخری کوڈی آ۔ پوائنٹ نیں 12.5 تے 13 جی۔ ہاں جی، ایدھرلے بنے دیکھاں گے سامنے۔ ایہہ آؤٹ ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا عمر کمبوہ دا۔ لو جی، ہاف ہو گیا جی۔ لو جی، ہاف کمپلیٹ، پوائنٹ ہو گیا عمر کمبوہ دے کھاتے۔ اور پوائنٹ وی ذرا لو جی، 13 تے 13.5۔ اوکے جی، 13 تے 13.5۔ بہت شکریہ جناب، thank you, محبتاں دا، پیار پریتاں دا بہت شکریہ۔ اور جناب اسیں شکریہ ادا کراں گے سردار مظہر ڈوگر، جناب اوہنوں ڈھیراں مبارکاں اج دا ایہہ کپ کراؤنے لئی۔ جناب 13 تے 13.5، 13 اور 13.5۔ جناب جنہوں دیوے مولا، اک نے جتنا، اک نے ہرنا، اور ہار جت میدان دا حصہ۔ بہت شکریہ جناب سردار انعام اللہ ڈوگر جی، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا۔ ادھے پوائنٹ the فرق اے۔ جنہوں دیوے مولا، اک نے جتنا، اک نے ہرنا۔ 13.5 تے 13۔ او صدقے۔ بائی جی، میچ پٹاکیاں والا ای ہو رہیا اے۔ ایہہ جناب ایداں دے میچ کتے کتے ویکھن نوں ملدے آ، پر سمندری کبڈی کمیٹی نے جیہڑا وی ایونٹ کرایا نا، تقریباً پٹاکیاں والے میچ ہوئے آ۔ جناب سمندری کبڈی کمیٹی نوں ساڈا جناب ایہہ جناب سلوٹ اے کہ جدوں وی میچ کرایا، جدوں وی ایونٹ کرایا جناب، دھن دھن ہوئی اے جناب، بلے بلے ہوئی اے اور اڑ پھس والے میچ ہوئے آ۔ آ گیا نوید گل، چل وی گلا، چل چل گلا، نیڑے لگ۔ آ گیا نوید گل میدان دے وچ۔ موہرے دیکھاں گے چار جاپھی کھڑے آ، چوواں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں، کدی سجے کدی کھبے۔ او صدقے، لگ گئے سردار مظہر ڈوگر، مظہر ڈوگر، آ صدقے ڈوگرا، آ صدقے ڈوگرا۔ ڈوگر، پر پوائنٹ ہو گیا نوید گل دے کھاتے۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا، پوائنٹ ہو گیا نوید گل دا۔ آ گیا مانی راجا، چل وی راجیا پا دے کبڈی۔ مانی راجا آ گیا میدان دے وچ۔ دیکھاں گے سامنے چار جاپھی، چوواں دے وچوں او لگ گیا منڈا 2 نمبر توں رانا مصعب، رانا مصعب، رانا مصعب۔ پر پوائنٹ ہو گیا مانی راجے دے کھاتے۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ اگلی ریڈ تے کبڈی پاؤن واسطے مدثر جٹ۔ چل وی جٹا، پا دے کبڈی۔ آ گیا منڈا میدان دے وچ کہ کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ بئی ڈکنے دی جرأت آ اج کیہڑے سانڈ وچ، ہتھ لا کے وانگ میں تے بجلی تے جاؤں گا، ہندیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ جی، چل وی آ گیا، آ گیا ایدھرلے بنے سردار مدثر ڈوگر آ گیا۔ چل وی ڈوگرا، چل چل، نیڑے لگ، نیڑے لگ، سامنے چار کھڑے اے۔ او صدقے، اودھرلے بنے دیکھاں گے۔ ہاں جی، رانا بلال پنجاب پولیس والا۔ بائی، پولیس والیاں کولوں ڈرنا چاہیدا، ڈرنا تے رب دی ذات کولوں چاہیدا، پر اس توں بعد پولیس والیاں کولوں ڈرنا چاہیدا۔ ہاں جی جناب، اس توں بعد جناب پولیس والیاں کولوں ڈرنا چاہیدا۔ سب توں پہلوں مالک دی ذات توں ڈرنا چاہیدا، اس توں بعد ایہہ پولیس والیاں توں ڈرنا چاہیدا بائی۔ بہت جناب کئیاں نال پیار وی کردے، کئیاں نال نہیں وی پیار کردے۔ ہاں جی، جی، ایدھرلے بنے دیکھاں گے عمیر کمبوہ، عمیر کمبوہ، رانا یونس، رانا یونس، پوائنٹ ہو گیا رانا یونس دا۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ پوائنٹ we اک واری دس دئیے ذرا، ایدھر آئیو تھوڑا جیہا۔ او یار بھائی، تسیں تھوڑا تھوڑا پچھے ہٹ جاؤ یار۔ او ایدھروں یار بندے، او بھا تھوڑا تھوڑا پچھے ہٹ جاؤ، مہربانی تہاڈی یار۔ ایتھے آ جاؤ۔ او ایتھے آ جاؤ بھائی، تھوڑا تھوڑا پچھے آ جاؤ۔ جی، پوائنٹ ہو گیا عمر کمبوہ دے کھاتے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ آ گیا ایدھرلے بنے نوید گل آ گیا۔ چل وی گلا، چل وی مظہر ڈوگر، چل وی کاشی، چل وی کاشی میگنیٹ، چل وی سردار مظہر ڈوگر، چل وی چل، دیکھاں گے کی بنے گا۔ آؤ لگ گئی منڈا سرداراں دا، منڈا سرداراں دا۔ جی، اوکے جی، اوکے، ٹیکنیکل طریقے نال۔ ایہہ پوائنٹ جاپھی دا جی، اوکے جی۔ پوائنٹ ہو گیا جی سردار مظہر ڈوگر دا۔ پوائنٹ سردار مظہر ڈوگر کبڈی کلب دے کھاتے، 143 ڈوگراں دا۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ آ گیا ایدھرلے بنے مانی راجا۔ چل وی راجیا، پا دے کبڈی۔ دیکھاں گے سامنے، سامنے آؤ۔ آؤ 2 نمبر توں ٹرائی کیتی اے، پر راشد گجر دی وسل، ٹیکنیکل طریقے نال ریفری صاحب دا اشارہ کہ پوائنٹ، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ آ گیا ایدھرلے بنے مدثر جٹ آ گیا، چل وی جٹا، چل ببر شیرا۔ دیکھاں گے سامنے چار، چوواں دے وچوں۔ جی، آؤ دیکھاں گے پوائنٹ، پوائنٹ ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ بھائی شہباز گجر صاحب کبڈی دیاں بریکیاں نوں بہت چنگی طرح جاندے آ، ٹیکنیکل آفیشل نیں جناب۔ 373 کرمسر، محبت دا، پیار دا بہت بہت زیادہ شکریہ۔ سمندری کبڈی کمیٹی نال پورا پیار اے۔ ایدھر میرا ویر سابقہ لیجنڈ کبڈی کھڈاری چوہدری راشد گجر 142 والا، کبڈی نوں بہت اچھی طرح سمجھدا، کبڈی کھیڈی وی آ، کبڈی کراؤندا وی آ، کبڈی کوچ وی آ۔ کوچ چوہدری راشد گجر 142۔ اور جناب رمضان عرف جانا، لیجنڈ کبڈی کھڈاری جناب، 50 گابے ینگ رائل کبڈی کلب نال پوریاں محبتاں۔ رمضان جانا صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے میگنٹ، میگنٹ، کاشی میگنٹ، 43 آلیو تاڑیاں، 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 تاڑیاں۔ آ صدقے، ہتھ سرا، اینڈ، بلے بلے کرا گیا۔ مظہر ڈوگر وی مان کردا کاشی میگنٹ تے، کاشی میگنٹ تے مظہر ڈوگر وی مان کردا پورا۔ آ صدقے، اودھر انعام اللہ ڈوگر کول اپنا انعام وصول کر جا کے۔ سردار انعام اللہ ڈوگر صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ کبڈی پروموٹر، بگ پروموٹر کبڈی دے 143 دے، 143 دی کبڈی دے بگ پروموٹر سردار انعام اللہ ڈوگر صاحب، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ سردار طاہر ڈوگر جی، میرے ولوں تہاڈا وی شکریہ جناب، thank you. آہ لگ گیا اودھرلے بنے رانا احمد، آہ صدقے رانا احمد، ایدھر وی رانے احمد نے بھائی جناب تگڑا سٹاپ لاتا، پوائنٹ the کر گیا وادھا۔ اور پوائنٹ وی سن لو۔ لو جی، 20 پوائنٹ نیں، 20.5 پوائنٹ نیں 143 دے اور 18 پوائنٹ نیں ینگ رائل کبڈی کلب 50 دے۔ اک واری بھرا تاڑی ٹکا کے مار دیو۔ او صدقے، او صدقے، سرا کرا رہیا، ہتھ کرا رہیا مظہر ڈوگر۔ محسن ڈوگر جپھا مارے، اوہدے بھرا بخشو ولوں 500 جائے گا۔ محسن ڈوگر، محسن ڈوگر ایدھر دیکھیں، بخشو ولوں تیرے واسطے 500 جانا، جپھا مار۔ ایہہ بخشو ولوں تیرے واسطے 500 جائے گا۔ ایدھرلے بنے عمر کمبوہ، عمر کمبوہ، دوجے بنے کمانڈو، کمانڈو، عمر کمبوہ، عمر کمبوہ، کمانڈو، کمانڈو۔ ایہہ آؤ صدقے، آؤ جاندا ای، آؤ جاندا ای منڈا کمبوہاں دا۔ کمبوہاں دی وی تتی بولدی آ کبڈی چ۔ کبڈی چ کتے دھن دھن ہوندی لالے علی ظفر کمبوہ دیاں گلاں، کتے لالے جابر کمبوہ دیاں گلاں۔ چھ، ایدھرلے بنے آ گیا ریڈ تے منڈا، چل وی۔ آ گیا ایدھرلے بنے نوید گل، چل وی گلا۔ رانا علی بھرا، دھن دھن ہو گئی اے، بلے بلے ہو گئی اے۔ مظہر ڈوگر بھرا، تیرا میلہ کامیابی ول جا رہیا۔ پوری سمندری کبڈی کمیٹی ولوں تینوں ڈھیراں مبارکاں۔ پوری سمندری کبڈی کمیٹی نوں ڈھیراں مبارکاں۔ اج the event کامیابی ول جا رہیا۔ بلے بلے والا ماحول، دھن دھن والا ماحول۔ راجہ شانی جی، تہاڈا وی شکریہ۔ 47 گابے کھتراواں جی۔ ایدھرلے بنے دیکھاں گے۔ ایہہ آؤ صدقے، ٹرائی کیتی پر آؤ جاندا ای سردار مدثر ڈوگر۔ مظہر ڈوگر مان کردا پورا۔ مدثر ڈوگر دے پوائنٹ تک منڈا کر گیا وادھا۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا اگلی ریڈ تے آ گیا ایدھرلے بنے۔ چل وی، چل وی چل، نیڑے لگ، نیڑے لگ، سوہنیاں پنیاں سوہنے بھٹ، رانا یونس۔ اودھرلے بنے منڈا سرداراں دا۔ پیار نال، پیار نال، پیار نال، کوئی گل نہیں، کوئی گل نہیں، پیار نال۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ لو جی، 23.5 143 دے تے 20 پوائنٹ نیں ینگ رائل کبڈی کلب 50 دے۔ اک واری تاڑی بھرا ٹکا کے مار دیو، تاڑی ٹکا کے مار دیو۔ ایدھرلے بنے آؤ، ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ جی شکریہ۔ اور جناب ارسلان سہوترا جناب 45 اڈے توں جناب، اوہدا وی شکریہ جناب، ویلکم جناب۔ ست بسم اللہ، اودھر شانی نوں مل گیا، اودھر شانی راجے نوں۔ جی جناب ارسلان سہوترا جناب، اوہدا وی شکریہ جناب، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید جناب۔ 45 اڈے توں ارسلان سہوترا، سہوترا جی۔ ہاں جی، ایدھرلے بنے آ گیا ریڈ تے منڈا، چل وی، چل ببر شیرا، پا دے کبڈی۔ دیکھاں گے ٹیکنیکل طریقے نال راشد گجر بھرا دی وسل کے پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ آخری جی۔ جی، لو جی، 25.5 نیں 143 دے تے 21 پوائنٹ نیں 50 دے، ینگ رائل کبڈی کلب 50 دے۔ لو جی، آؤ دیکھاں گے، اودھرلے بنے ٹرائی کر لئی آ منڈے نے۔ آؤ دیکھاں گے، بلے بلے ہوؤگی پوری۔ ہاں جی، پوائنٹ ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ چل وی، آ گیا ایدھرلے بنے ریڈ تے منڈا، چل ببر شیرا، پا دے کبڈی۔ آ گیا زین جٹ، آ گیا۔ سردار مظہر ڈوگر، تینوں ڈھیراں مبارکاں جناب، تیرا ایونٹ کامیابی ول جا رہیا اے اور پوری سمندری کبڈی کمیٹی نوں ڈھیراں مبارکاں۔ 143 والا کبڈی کپ میرا ویر سردار مظہر ڈوگر، کبڈی نال محبتاں، کبڈی دا ٹاپر کبڈی کھڈاری۔ ایدھرلے بنے دیکھاں گے ٹرائیاں، ٹرائیاں، پر نمبر ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ لو جی، 26.5 143 دے تے 22 پوائنٹ ینگ رائل 50 دے۔ اوکے جی، لو جی، 143 مظہر ڈوگر کبڈی کلب جت گیا۔ ٹکا کے تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ اوکے جی، شانی صاحب، شکر الحمدللہ، اللہ پاک کرم کرے، کامیاب ہو گیا جی اج دا دن۔ بہت شکریہ۔ اور سپورٹس نویں لاہور تے انشاءاللہ تہانوں ایہہ انشاءاللہ ملن گے اج دے میچاں دی ویڈیو، سپورٹس نواں لاہور یوٹیوب چینل۔ مظہر ڈوگر صاحب میرے لاگے آیو، ٹرافیاں ایہہ ایتھے آپاں دے لینے آں۔ بہت شکریہ سردار طاہر ڈوگر جی، سردار انعام اللہ ڈوگر صاحب، بہت شکریہ جناب، thank you. ٹرافیاں لیاؤ جی، ٹرافیاں۔ راشد گجر صاحب، بہت شکریہ۔ ہیلو، ہیلو، بہت شکریہ راشد بھرا جناب، thank you, محبتاں دا، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ او پت، تسیں تے سائیڈ تے ہو جاؤ بچے۔ او بچے سائیڈ تے ہو جاؤ، مہربانی تہاڈی یار۔ ایہہ کیونکہ سامنے تقریب تقسیم انعامات ہونی آ۔ سردار انعام اللہ ڈوگر جی۔ لو جی، کیمرے دے وچ وی ریکارڈنگ ہونی اے، اس کر کے سردار مظہر ڈوگر جی، تسیں میرے لاگے آ جاؤ۔ مظہر ڈوگر بھرا، تسیں میرے لاگے آ جاؤ۔ بہت شکریہ۔ اور جناب، thank you جناب۔ اور انشاءاللہ پہلا تے دوجا انعام بیسٹ واسطے وی انشاءاللہ، بیسٹ ریڈر، بیسٹ جاپھی واسطے وی انعام ہوئے گا۔ سردار مظہر جی، دسیو بھرا جی، سردار مظہر ڈوگر جی، دسیو۔ مظہر بھائی۔ بھائی طاہر جی، طاہر بھائی بیٹھو۔ بہت شکریہ سردار طاہر ڈوگر جی، شکریہ جناب تہاڈا۔ جناب، thank you سردار طاہر ڈوگر صاحب اور سردار انعام اللہ ڈوگر صاحب ولوں میرے واسطے انعام، حوصلہ افزائی، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ او یار پت، تسیں تے سائیڈ تے ہو جاؤ، تار تے اگے آؤن، تار چ کاہتوں اڑن دے او؟ لو جی، بیسٹ ریڈر آئے گا زین جٹ، اک واری تاڑیاں مارو یار، زین جٹ دیاں ٹکا کے تاڑیاں۔ اور جناب، اپنے سارے مہماناں دا بہت شکریہ جیہڑے تشریف لے کے آئے، ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا بہت زیادہ شکریہ جناب، thank you. محبت دا، پیار پریت دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ جناب، thank you. زین آ جا، زین، زین آ جا، کتھے رہ گیا زین؟ تاڑیاں مارو اک واری زین واسطے یار۔ جی، تاڑیاں یار اک واری منڈے آسے مارو ہاں، تاڑیاں ٹکا کے زین جٹ دیاں۔ آہ صدقے، مظہر ڈوگر پورا پیار کردا زین جٹ نال۔ اک واری ٹکا کے تاڑیاں، بیسٹ ریڈر زین جٹ، اک واری جٹ دیاں ٹکا کے تاڑیاں مارو۔ نال 500 روپیہ کیش پرائز گیا، نال ٹرافی۔ پچھے پت، تسیں تے پرلی سائیڈ تے ہو جاؤ، کی کرن دے او؟ لو جی، کاشی میگنٹ آئے گا، اک واری تاڑیاں مارو کاشی دیاں ٹکا۔ کاشی آ جا، کاشی میگنٹ ایدھر آ۔ سردار انعام اللہ ڈوگر صاحب دین گے ٹرافی۔ جی، سردار انعام اللہ ڈوگر صاحب دین گے۔ اور سردار طاہر ڈوگر جی، تہاڈا بہت شکریہ کہ تسیں تشریف لے کے آئے، تہاڈی محبت دا، تہاڈے پیار دا بہت شکریہ۔ سردار طاہر ڈوگر جی، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ تاڑیاں مارو اک دفعہ یار ٹکا کے۔ سردار طاہر ڈوگر جی، تہاڈی محبت دا بہت شکریہ۔ اج دے ساڈے پروہنے بنے جناب، thank you. لو جی، ینگ رائل کبڈی کلب 50 گابے دوجے نمبر دی ٹرافی لین واسطے کپتان آ جے، نال کوچ رانا علی۔ اک واری تاڑیاں مارو ٹکا کے۔ رانا علی صاحب آ جاؤ، رانا علی بھرا آ جاؤ۔ راجہ محمد علی صاحب، تسیں وی نال آؤ۔ راجہ محمد علی صاحب، ایہہ وی منڈا شدائی اے کبڈی دا پورا۔ ینگ رائل کبڈی کلب نال پوریاں ایہدیاں محبتاں نیں۔ رانا محمد علی۔ لو جی، اس توں بعد پہلے نمبر دی ٹرافی لین واسطے مظہر ڈوگر کبڈی کلب دا کپتان آئے گا ببر شیر سردار مظہر ڈوگر۔ اک واری مظہر ڈوگر دیاں تاڑیاں مارو ٹکا کے۔ جی بہت شکریہ سردار طاہر ڈوگر صاحب۔ سردار طاہر ڈوگر جی، تہاڈی محبت دا، تہاڈے پیار دا کہ تسیں اج دے ساڈے پروہنے بنے۔ اور سردار انعام اللہ ڈوگر صاحب ولوں جناب میرے واسطے جناب محبتاں۔ اور سردار طاہر ڈوگر جی، بہت شکریہ جناب، thank you. محبت دا، پیار پریت دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ اور سپورٹس نواں لاہور یوٹیوب چینل اور ڈی جے عظیم جناب، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ ڈی جے عظیم صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے، اچھی آواز مہیا کرن دا شکریہ۔ ڈی جے عظیم، ایہناں نوں اپنیاں خوشیاں غمیاں تے یاد رکھیا کرو۔ اچھا ڈی جے اے سمندری دا، ڈی جے عظیم ساؤنڈ سسٹم اور سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، بہت شکریہ۔ اللہ سوہنے دے حوالے۔ پاکستان۔